بڑھ گیا جی. Thank you.
جی بسم اللہ چودھری خورشید صاحب چوہی مدبر صاحب طرفوں 1000 روپے سپیشل انعام جناب چوہدری فضل حسین صاحب موٹا چرکی جناب دی طرفوں میں 1000 روپے انعام وصول کر سو جی جوگ دوارے سامنے مگی نامے حاجی چوہدری نازیر احمد مرخون ڈیرہ دوگلا ضلع گجرات رہندی ان دی جوگ نے 10 منٹاں 198 پھیرے مارن دی 45 بنن گئے جناب آجی مالک انور کمال صاحب مالک تواڑے آڑے جی بسم اللہ پنجالی بن گئے آجی ملک محمد اقبال ملک آجی مہمان آپ پھر دان دو جی بسم اللہ جی بسم اللہ پنجالی بن گئے آجی مالک محمد اقبال صاحب ملکہ اونا تو بعد آجی چودھری محمد حسین بابا پدر ککرالی اونا تو بعد آجی مالک انور کمال ملکہ ساڑھے آئی جی ویلے دے موت رحمان جناب چودھری ساجد کرمداد صاحب زیادہ جناب چودھری طاہر اقبال صاحب سنی اللہ جناب چودھری خان صاحب سنی اللہ جناب پہلوان چودھری محمد دین صاحب جنرل کونسل تنی اللہ تشریف لے آئے جی آئے نو صاحب بسم اللہ ویلکم قابل عزت قابل احترام جناب چودھری محبوب صاحب حال مقیم ناروے آپ تو جناب بابا چودھری محمد صادق صاحب تو جناب چودھری ارشد محمود صاحب تو اور جناب چودھری کالو کجے صاحب پٹیا تمام ٹیم نو جی آئے نو صاحب بسم اللہ ویلکم کہنے جی بسم اللہ پنجالی بن گئے حاجی ملک محمد اقبال صاحب ملکہ ضلع گجرات والے اور تو بعد حاجی چودھری محمد حسین آل مارو بابا پادر ککر علی مرحوم اور دی جوگ جار چھوڑی اور تو بعد حاجی ملک انور کمال صاحب ملکہ اور تو بعد حاجی چودھری محمد بوٹا صاحب چتن چودھری عبداللہ اشفاق صاحب شرمال چودھری طالب منی مرحوم چتن صاحب ایک ڈسٹرکٹ میں بدرا جی علم جناب حاجی مہر محمد خان صاحب مادر حاجی چودھری عبدالعزیز تارڑ اونا تو بعد عمران مشتاق پاک صاحب فریم پور اونا تو بعد چودھری ابرار بشرف صدر محلہ اے زمین در اپنی ہے جو کا مگر تیار رکھ سو جی جی صبح دار میجر اشفاق صاحب شہباز صاحب آپ ملکہ میرے عزیز بھائی اناؤنسر ملک افتخار علی صاحب سے چھوٹے بھی تشریف لائے جی میں جناب جی آئین ویلکم کہنا 1000 روپیہ بطور اناؤنسر حوصلہ افزائی فرمائیں جی بہت مہربانی بہت شکر جی صاحب بسم اللہ ساڑھے آئے دے میلے دے موسم مہمان جناب چودھری شجاعت علائی صاحب ریحانہ گجرا جناب چودھری الطاف صاحب دے لگتے جگر اپنی مکمل ٹیم دے نال تشریف لائیں جی جی آئے نو صاحب بسم اللہ ویلکم کرنے ہیں
جی سب بسم اللہ جناب چاودھری الطاف صاحب دے صاحبزادے جناب چاودھری شجاع اللہ صاحب ریانہ گجراں اون درا جناب چاودھری امداد حسین صاحب جناب چاودھری محمد عمران صاحب تشریف لائیں جی جی آں سب بسم اللہ ویلکم کنیا بسم اللہ پیر مرشد کیا حال ہے ٹھیک ہو صحت بھی تو خیر میری سب زیادہ صحیح جی سب بسم اللہ جناب چاودھری محمد الطاف صاحب دے صاحبزادے جناب چاودھری شجاع اللہ صاحب جناب چاودھری امداد حسین صاحب جناب چاودھری محمد عمران صاحب ریانہ گجراں تشریف لائیں جی جی آں سب بسم اللہ ویلکم کہندے ہیں لگر کی حال ہے تساں ٹھیک ہو شاہ جی اور صحت بھی تو خیر میری ہے پیر صاحب دان تیار دے ہون لے آؤ وائی پیر صاحب دوبار آجی ملک محمد اقبال ملکہ پیر صاحب لیاو جو پیر سید محمد علی شاہ صاحب ٹانی علی شریف علی اپنی جوگ لیاو جی اونہ دوبار آجی ملک محمد اقبال ملکہ جی لیاو جی پیر صاحب دی جوگ لیاو جی بٹن بند کر دے میں عمل میں رہن دے جی پیر سید محمد علی شاہ صاحب دانی علی شریف علی اپنے دار لیاو جی اونہ دو بعد حاجی ملک محمد اقبال ملک اپنے دار مدر تیار رکھ سوڑی ساڑھے آجے میلے دے محسن مہمان جناب حاجی چودری محمد منیر صاحب آپ جہانگیر جناب چودری دل پذیر گل آفتاس اونہ دے صاحب زادے تمام ٹیم نو جی آنو سب بسم اللہ ویلکم کہنے ہیں جی میں دسنا شاہ جی سگر لانا ہوں سی پیڑے کام تیرے ہیں جی ساڑھے بیلدے محسن مہمان بزرگ زمیندار جناب بابا چودھری محمد فاضل صاحب احمد کالس تشریف لائیں جی آئینو سب بسم اللہ ویلکم کرنے ہیں 10,000 روپیہ آئے دے اکھار دی مالی معاملت 1,000 روپیہ بطور نام صاحب جناب حاجی چودھری اکبر حسین آل معروف اکبر بادشاہ مرحوم داس اون دے صاحب زادے نے درفوں 10,000 روپیہ آئے دے اکھار دی مالی معاملت 1,000 بطور نام صاحب بانی پروگرام جناب دا شکریہ دا کر دے بہت مہربانی بہت شکر جی بسم اللہ پنجالی بنن گے پیر سید محمد علی شاہ صاحب دانی علی شریف علی اون دو بعد آجی ملک محمد اقبال ملکہ اون دو بعد آجی چودری محمد حسین بابا پدر کردر علی اون دو بعد آجی ملک انور کمال ملکہ اون دو بعد حاجی چودری محمد بھٹا صاحب چیتان چودری عبداللہ اشفاق صاحب چاکمال مہربانی کرو اے زمیندار اپنی واری تے اپنے نمبر تے دان تیار رکھو جی قابل عزت قابل احترام آج دے سرکاری دے نال مزید مالی معاملت راجہ جہانگیر صاحب دانیالہ 5,000 روپیہ کھڑ دی مالی معاملت 1,000 بطور انعام سر مانی پروگرام جناب دا شکر ادا کر دے بہت مہربانی بہت شکر چودھری تاہر محمود صاحب تنیالہ جناب چودھری خان صاحب تنیالہ
دوما صاحبان نے طرفوں 10000 روپے آج دے اخر دی مالی معاملہ 2000 روپے بطور انعام سر جناب چوہدری بشارت حسین صاحب جویاں 5000 روپے اخر دی مالی 50000 روپے اخر دی مالی معاملہ 1000 روپے بطور انعام سر اور 5500 روپے نوجوان لائف چلانے دی حوصلہ افزائی بانی پروگرام جناب دا شکریہ ادا کردے ہیں جناب چوہدری احمد رضا صاحب چھنی گجرا 2000 روپے اخر دی مالی معاملہ جی بسم اللہ پیر سید محمد علی شاہ صاحب تارگیر اشریف بلند جوگ جلدی لیاو جی پیر سید محمد علی شاہ صاحب تارگیر اشریف علی انہوں نے دان جلدی لیاو انہوں تو بعد حاجی ملک محمد اقبال ملکہ اپنے دان تیار رکھو جی انہوں تو بعد حاجی چودری محمد حسین بابا قادر قدر علی حاجی ملک انور کمال صاحب ملکہ حاجی چودری محمد بوٹا صاحب چتن چودری عبداللہ اشفاق صاحب چکبال چودری تلے منی مرحوم چتن صاحب ایک ڈسٹرکٹ محمد رنجیلم حاجی میر محمد خان صاحب مانن حاجی چودری عبدالعلی تارڑ چتن چودری ایان اشتاق مرحوم جہانگیر چودری ابرار بشرف صاحب گرمالا اے مہربانی کر کے زمیندار اپنی جگہ مگر تیار رکھو شاہ جی فی الحال قاضی اپنا بشارت چک قاضی والے دی جی پہلے تے تے چودھری عرفان سردار زیادہ دوے تے عامر دے لیاو جی بسم اللہ پیر صاحب دی جوگ آگی جی لیاو میرا بھی احتیاط لگان لیاو جنا صاحب نے آج دے میلے دی مالی معلوم فرمائی جناب مرزا قمر صاحب مغل آباد 2000 صاحب ایک ناظم جناب چوہدری خاورو ڈر وسیم صاحب جکر 4000 1000 بطور انعام صاحب چوہدری کامران گجر صاحب مغل 2000 چوہدری سارن کرم دار جادا 1000 چوہدری عارف صاحب کالا گجران 2000 چوہدری ادین صاحب کالا گجران 2000 چوہدری نبی صاحب کالا گجران 3000 چودھری اظہر محمود صاحب چکدریا ہر مکیم برطانیہ 5000 بابا چودھری خادم حسین صاحب پنڈی محلہ چکدریا 5000 آجی ماسٹر محمد شریف مرحوم آف جاگیر انہوں نے بیٹے دی طرفوں 10000 روپیہ کھڑ دی مالی معاملات 1000 روپیہ بطور اناؤنسر جناب چودھری محمد رفیق صاحب جہانگیر 20000 روپیہ اکھڑ دی مالی معاملات جناب حاجی منیر احمد صاحب چودھری تارک احمد صاحب چودھری نذیر احمد مرحوم جہانگیر انہاں ویراں دی طرفوں 6000 روپیہ اکھڑ دی مالی معاملات مانی پروگرام جناب دا شکریہ ادا کردے ہیں بہت مہربانی بہت شکر جناب بابا چودھری خادم حسین صاحب منڈی محلہ جی 5000 روپیہ اکھڑ دی مالی معاملات مانی پروگرام جناب دا شکریہ ادا کردے ہیں بہت مہربانی بہت شکر حسن جلیل صاحب سٹیج تے تشریف لاؤ جی سامنے میرے میلے دے موسم مہمان جناب چوہدری دل محمد صاحب وچلا بیلا راجہ حضر محمود صاحب وچلا بیلا اور جناب چوہدری عبد الغفور صاحب ائمہ جٹا چوہدری محمد عمران صاحب ائمہ جٹا تمام ٹیم نو جیان اور سب بسم اللہ ویلکم سوچیں گے
جو ملکا اپنی مدینہ ڈاکری جی جناب چوہدری خورشید صاحب چوہدری مظفر صاحب چاک دریا جناب دی طرفوں 1000 روپے اپنا سپیشل انعام وصول کر سونی 1000 روپے جناب چوہدری فضل حسین صاحب عالم حکیم برطانیہ اف موٹا شرقی جی پنجالی مل گئے حاجی ملک محمد اقبال ملک ضلع گجرات لے اون تو بعد حاجی چوہدری محمد حسین بابا پدرو قدر علی اون تو بعد حاجی ملک انور کمال صاحب ملکا حاجی چوہدری محمد بوٹا صاحب چتر وہی جتنے عزیز بزرگ یا نوجوان بچے اے رسیاں نہ کھلو کہ تسی میلہ تے لدیو مہربانی کر کے پیچھے ہٹ جاؤ اے مالک دی طرفو اعلان ہے سکھڑے دے نال مزید مالی مان جناب حاجی امجد پٹواری صاحب چلو چاک 15000 روپیہ بانی پروگرام جناب دا شکریہ ادا کر دے بہت مہربانی بہت شکر